صبح طیبہ میں ہوئی بٹتا ہے باڑا نور کا، صدقہ لینے نور کا آیا ہے تارا نور کا۔ حضرات محترم، میں اب دعوت خطاب حضرت علامہ مولانا احسان المصطفیٰ نقش بندی کیلانی آف جڑوالا سے التماس کرتا ہوں کہ آپ اپنی روحانی وجدانی بیان سے ہمارے دلوں کو منور فرمائیں۔ آپ کے آنے سے پہلے ایک زوردار نعرے کا استقبال کرنا ہے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت۔ غیظ میں جل جائیں گے بے دینوں کے دل، غیظ میں جل جائیں گے بے دینوں کے دل، یا رسول اللہ کی کثرت کیجئے۔ نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری۔ سرکار کی آمد، سرکار کی آمد، منٹھار کی آمد، آقا کی آمد، مکی کی آمد، مدنی کی آمد، مدنی کی آمد، لجپال کی آمد، سوہنے کی آمد، جشن عید میلاد النبی، علماء اہل سنت۔ علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ و اصحابکہ یا سیدی یا حبیب اللہ۔ محبتاً دروشی پڑھو صلاة و السلام علیکہ سیدی یا رسول اللہ وعلا آلکہ و اصحابکہ یا امام الانبیاء والمرسلین۔ تو شرارتاں بہت کرن دے ہو تے بیٹا مسجد ادب ہوندے نے، بڑے پیار دے نال بیٹھو، بلکہ اے جڑے میرے بیلی بیٹھے نے نا، یہ تھوڑا تھوڑا نیڑے نیڑے آ جان۔ مولیوں کو دور نہیں ہوئی دا یار، اسی کڑا شارٹ ہاں بھی تانوں کرنٹ پہ جانا ہے، اتنے لگ گیا ہو تے انہاں دے وچ نا، کیونکہ انہاں سیاںا بننا کوئی نہیں، انہاں وچ ایک دو سیانے بن جان تے تاکہ پتہ لگے تے گفتگو کرن چ میں سمجھن چ یا سمجھاؤن چ کامیاب ہاں یا نہیں۔ اس واسطے اے بچے بیٹھے تھوڑا تھوڑا پیچھے ہو جاؤ، بس نا تھوڑے جے بیلی اگے ہو جاؤ تے محبت میں دروشی پڑھو صلاۃ و سلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ و اصحابکہ یا۔ الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل له ومن یضللہ فلا ہادی له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين نحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى
آل ابراہیم انک حمید مجید الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ الصلاة والسلام علیک یا سیدی یا نبی اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ یا صاحب الجمال و یا سید البشر من وجہک المنیر لقد نور القمر لا يمکن الثناء کما کان حقہ بعد از خدا بزرگ توی قصہ مختصر یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسما قالنا اننی فی بحر غم مغرق خذ یدی سہل لنا اشقالنا۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا اور لکھاں کروڑاں درود و سلام امام الانبیاء والی بطحا پیغمبر آخر الزمان شفیع المظلمین رحمت للعالمین شب اسرا دلہ والی کائنات حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پیاری سونی ذات عرض کرن تو بعد میلاد شریف دا مہینہ ہے، بڑی مبارکباد دے مستحق نے احباب محفل کروان والے اور میزبان محترم فخر اہل سنت مجاہد اہل سنت حضرت حافظ محمد ابو بکر صاحب نقشبندی کیلانی، حضرت مولانا عبد الرحمن صاحب قادری دامت برکات القدسیہ اور نقیب محفل فیض یافتہ امیر اہل سنت ماشاءاللہ بڑے اچھے و خوبصورت انداز دے نال نقابت فرما رہے سن۔ اللہ تعالیٰ تواڈی تے میری حاضری قبول فرمائے، آمین۔ اچھی نہ آخیو کہ دعا قبول نہ ہو جائے۔ اللہ تعالیٰ تواڈی میری حاضری قبول فرمائے۔ تقریر انج نہیں ہونی، نال تانوں بھی چلنا پینا ہے، کوئی سبحان اللہ ماشاءاللہ الحمدللہ، تاکہ ثواب وچ بھی اضافہ ہوئے، محفل دا ایک ذوق بھی بن جائے۔ میں جڑی آیت مبارکہ پڑھی ہے اودے اُتے ہی گفتگو کرانگا، لیکن آپ حضرات ویسے باذوق ہو، لیکن ہن یا تے پتہ نہیں کافی دیر دے بیٹھے ہو، تھک گئے ہو تے انج گل نہیں بننی۔ میں کہ دروشی پڑھو، ایک دوجے دا منہ ول ویکھن لگ پئے ہو، کئی نے پڑھیا کسے نہیں پڑھیا، کسے میں سر لایا ہے۔ انج نہیں محبتاں دروشی پڑھنا چاہیے۔ ہن میرا دل چاہندا ہے کہ تانوں میں درود پاک تے، کیونکہ میری تقریر دا آغاز بھی درود شریف تو ہی ہوندا ہے، تو اگے چل کے انشاءاللہ بیان کریں گے مختصر وقت دے اندر۔ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ میں محمد عربی دی ذات تے جتنا زیادہ جتنا کثرت دے نال دنیا میں رہ کے درود پڑے گا، قیامت والے دن اونے ہی میرے نیڑے ہوئے گا۔ ہون سبحان اللہ یہ اونے ہی میرے قریب ہوئے گا۔ پھر نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ 50 واری دن وچ روزانہ میں محمد دی ذات تے درود پڑھے، قیامت والے دن میں مصطفیٰ او جا مصافہ فرماواں گا۔ تے بیلیو جتنا مصطفیٰ دا مصافہ ہوئے، مصطفیٰ دی زیارت بھی ہوئے، مصافہ بھی ہو جائے، ہاتھ مل جائے، تے ایک کوئی ہاتھ ہاں آتے نہیں نا، جنہوں قرآن نے آکھے ید اللہ، اور اگر دست مصطفیٰ تے برکات اور ایدے فضائل دسے جان ایک طویل موضوع ہے، اگر نہ بیلیو جنہوں نبی پاک دا ہاتھ لگ جائے انہوں دنیا دی اگ کی جہنم دی اگ بھی نہیں جلا سکتی۔ کنہ مارے دا سودا ہے کہ اسی 50 واری روزانہ حضور دی ذات تے درود پڑھیے، پڑھو گے انشاءاللہ۔ اس واسطے قرآن نے فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی، بے شک میں اللہ فرماؤں دے، بے شک اللہ و ملائکتہ اور او دے فرشتے یصلون علی النبی، نبی دی ذات دے درود بھیج دے رہے ہیں۔ اللہ نے سانو حکم دیتا ہے نماز پڑھو، کیوں حضرت جی اسی نماز پڑھی دی ہے، اللہ نماز پڑھ دے تو بولو تے صحیح، میں نو پتا تسی گھٹ ہی پڑھو تاں بولے نہیں ہاں،
اللہ نماز پڑھ دے نہیں، سانو حکم ہے نماز پڑھو، سانو حکم ہے زکاة دیو، یا اللہ تو زکاة دینا ہے، فرمایا نہیں، سانو حکم ہے صدقات و خیرات کرو، حج کرو، یا اللہ تو حج کر دیں، فرمایا نہیں، یا اللہ سانو حکم ہے نفل پڑھو، تو پڑھ دیں، فرمایا نہیں، تے یا اللہ کوئی ایسا کم بھی ہوئے جڑا تو بھی کرے تے اسی بھی کریے، فرمایا آپ قرآن کھول بائیاں پارا، ان اللہ و ملائکتہ یصلون علی النبی، میں اللہ کلہ ہی نہیں بلکہ سارے فرشتیاں نو نال لا کے مصطفیٰ دی ذات درود پڑھ دا، اللہ درود بھیج دائے تے نال فرمایا یا ایوہ الذین آمنو، اے ایمان آلیو، صلو علیہ وسلمو تسلیما، تسوی میں محمد عربی دی میرے مصطفیٰ محمد عربی دی ذات درود و سلام کثرت نال پڑھیا کرو۔ کتاب دا نام ہے سعادت الدارین۔ بھائی تو اپنی تقریر شروع کر دیتی بیٹا، دو تقریر نہیں، تقریر ایک کوئی گی، انج نہیں، خاموشی نہ بنائیں۔ سعادت الدارین کتاب ہے، ایک کتاب کوئی عام کتاب نہیں، ایک ایسی کتاب ہے محبت مصطفیٰ وچ کھب کے ڈب کے لکھی گئی کتاب ہے، اور ایک کتاب پڑھ کے بے شمار لوگاں نو میرے مصطفیٰ دی زیارت بھی نصیب ہو گئی ہے۔ ہن دسو وہ کنی اعلیٰ کتاب ہوئے گی جنہوں پڑھن نال دروشی دی فضیلت کتاب ہے، پڑھن نال نبی دی زیارت بھی ہوئے، نبی پاک صلی اللہ علیہ وسلم اس کتاب تے کنہ خوش ہون گے اور کنی محبت نال لکھی گئی ہوئے گی، اس مصنف دا کیا مقام ہوئے گا۔ دروشی دی فضیلت کتاب ہے، جا پتر ہو گئی گل سنے، دروشی دی فضیلت کتاب لکھی گئی، او دے اندر لکھے کہ میرے آقا توجہ میرے والے، میں پہلے کیا سی کہ 4-5 بندے اگے آ جاؤ تاکہ میں گل سمجھاؤں آسانی ہو جائے، تسی ہیں پچھے لگ کے بیٹھے ہو، ہیں جی کر روس کے آئے ہوندے ہو، بہرحال حضرت عزیز وقار حضور دی بارگاہ 4 بندے آئے، کنے بندے آئے؟ 4 بندے آئے، مسجد نبی شریف ہے تے امام الانبیاء تشریف فرما رہے ہیں، 4 بندے آئے، 3 بندیاں ٹولہ بنایا تے ٹولہ دی شکل سے بہ گئے، ایک بندہ آیا نکرے لگا ٹیک لائی تے بڑے با ادب ہو کے بہ گیا، انہاں 3 بندیاں چو ایک بندہ بولیا، کہنے لگا سونیا اے تے دسو کہ شریعت دا قانون ہر ایک تے لاگو ہے برابر؟ فرمایا ہاں، تے سونیا جے اگر تہاڈی شریعت دے اندر کوئی چور چوری کر لوے او دی کی سزا ہے؟ میرے مصطفیٰ نے فرمایا او دے ہاتھ کٹ دیو، کی کر دیو؟ ہاتھ کٹ دیو۔ یا رسول اللہ اے حکم ساریاں واسطے برابر ہے یا کسے واسطے کٹ کسے واسطے ود؟ امیر نو رہتے غریب نو؟ فرمایا نہیں، اسلام ساریاں واسطے برابر ہے۔ فرمایا پچھلیاں قوماں گرکیز تو ہوئیاں، وڈا بندہ ویکھ دے سن تو انہوں معاف کر دیں دے سن، کوئی غریب مسکین ہوندہ سی تو انہوں لتاڑ دیں دے سن، فرمایا انج نہیں، اتھے محمد دی بیٹی فاطمہ بھی ہوئے تو او دے واسطے یہی حکم ہے، ایسا عدل مصطفیٰ نے قائم کیتا۔ تو فرمایا حضور دی بارگاہ سے 4 بندے کہنے لگے یا رسول اللہ ٹولے والے 3 بندیاں چو ایک بندہ اٹھیا، کہنے لگا سونیا ان دسو جے شریعت وچ چور دے ہاتھ کٹنے نے تے کملی والے مہربانی فرماؤ اے چور ہے اے دے ہاتھ کٹ دیو، کی کرو؟ اے دے ہاتھ کٹ دیو۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے انج رخ انور او دے وال کیتا تے فرمایا میرے غلام کی گل چوری کر بیٹھے ہیں؟ اکھاں چتھرو آ گئے، کہنے لگا سونیا میں چور کوئی نہیں، میں چور میں نو لگدا چور تسی بھی کوئی نہیں، ویسے بول دے نہیں پے، سونیا میں چور کوئی نہیں۔ ہن او ٹولے والے چوں ایک بندہ اٹھیا، کہنے لگا یا رسول اللہ چور ہے انہیں چوری کیتی ہے، اونٹ ساڈا ریڈ ہیڈ اینج رسی لگا میرے ہاتھ وچ، اسی موقع دے اوتے پھڑ لے تے سونیا میرے تے یقین نہیں ہوندا، اے 2 گواہ بھی موجود نے، انہاں گواہاں نو پوچھ لو۔ میرے حضور علیہ السلام نے انج رخ انور دے ول کیتا تے فرمایا وہ تے سچیاں ہون وچ گواہی بھی پیش کر دے کہ میرے تے یقین نہیں ہوندا تے اے 2 گواہ بھی میرے نال موجود ہیں، انہاں نو پوچھ لو تو سچیاں ہون چ کی گواہی دینا ہے؟ اکھاں چوں اتھرو آ گئے تے عرض کر دے سونیاں اے آندے نے میرے تے یقین نہیں ہوندا تے گواہاں نو پوچھ لو، میری محبت اے آندی ہے، میرا عقیدہ اے آندا ہے، میرے دل دی آواز اے ہے، سونیاں
کوئی نبی آیا ایک علاقے دا نبی بن کے، کوئی نبی آیا ایک قوم دا نبی بن کے، کوئی نبی آیا ایک قبیلے دا نبی بن کے. تہاڈی شان تے اے ہے کہ قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا. قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا. اور میں سونیا اے آندے نے میرے تے یقین نہیں آندا تے اے گواہاں نوں پوچھ لو تے میری محبت اے آندی ہے. سونیا کوئی نبی آیا ایک علاقے دا نبی بن کے، کوئی نبی آیا ایک قوم دا نبی بن کے، کوئی نبی آیا ایک قبیلے دا نبی بن کے. اللہ نے تانوں کل کائنات ور رسول بنا کے بھیجیا ہے. سونیا تانوں تے کل کائنات واسطے رسول بنا کے بھیجے. میری محبت اے آندی ہے سونیا تسی انج کرو، تسی اونٹ کولوں ہی پوچھ لو. کدے کولوں پوچھ لو؟ اونٹ کولوں ہی. میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے انج اشارہ فرمایا، اونٹ آیا آندے ہی سب تو پہلے جڑا انہیں کم کیتا تیرے تے میرے نبی دے قدماں نوں چومیا. حضور علیہ السلام دے قدمین شریفین نوں چومیا تے چوم کے نا واہ میں خیال قربان جاواں جانوروں تانوں بھی بارگاہ مصطفیٰ دا ادب خدا نے سکھا دیتا ہے. اس بارگاہ دے اندر کیسا ادب کہ میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دا ادب اللہ نے جانورانوں بھی سکھا چھڑیا ہے. تو حضرت عزیز وقار انہیں قدم چوم کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کنہ مبارکہ نے اپنے لباں نوں لایا، بڑبڑایا، بولیا جس طرح اونٹ اپنی بولی چ بول دے نے. اونٹ جس لے بولیا تے فتبسم رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرے نبی مسکرا پائے، میرے نبی مسکرا پائے. جس نے نبی مسکرائے نا صلی اللہ علیہ وسلم تے صحابہ کرام نے عرض کیتا سونیا اونٹ کی آ کے گیا ہے. صحابہ نے حضور قابل توجہ جملہ ایسا نہیں آکھیا آقا تسی اونٹھانیاں بولیاں سمجھ دے ہو یا سن دے ہو یا جان دے ہو، نہیں بلکہ صحابہ نے آقا اونٹ کی آ کے گیا ہے. صحابہ دا عقیدہ ایسی اللہ دا نبی اونٹھاں دیاں بولیاں بھی جان دا ہے. صحابہ سوال ہی ہے کیتا آقا اونٹ کی آ کے گئے. میرے کریم آقا علیہ السلام نے فرمایا اونٹ آ کے گئے، میرا مالک ہے یہ سونیا ادھے ہاتھ نہ کٹیا جے. اے تین نہیں منافق نے، تین نہیں کون نے؟ منافق نے. سونیا ادھے ہاتھ نہ کٹیا جے. جس وقت انی گل ہوئی نا تے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے انہاں منافقاں نوں بارگاہ مصطفیٰ چو کٹ دیتا. جس ویلے بارگاہ مصطفیٰ چو منافق نکلے نا تو حضرت ذی وقار قابل توجہ جملہ کسے دے متھے تے نہیں لکھیا ہوندا اے حاجی ہے، اے نمازی ہے، اے نیک ہے، اے بد ہے، اے جناب بڑا ہی چنگا کردار ہے دا. کسے دے متھے تے لکھیا ہوندا ہے؟ نہیں. منافق انہوں آندھن جڑا اتو ہور تے وچو ہور ہوئے، اتو ہور ہوئے تے وچو ہور ہوئے. قرآن آندھا ہے ان المنافقین فی الدرک الاسفل من النار، جہنم دے سب تو تھلے والے طبقے سے منافق ہوئے گا. میرے کریم آقا علیہ السلام نے منافق دیاں 3 نشانیاں بیان فرمائیاں. حضور فرمایا جدو منافق بولے گا، جھوٹ بولے گا، لڑے گا تے گالاں کڈے گا، جدو انہوں کوئی شے امانت دے طور تے دے دیو تے او دے اندر خیانت بھی کرے گا. اے 3 نشانیاں میرے مصطفیٰ نے دسیاں ہیں. دعا کرو اللہ سانو سارے انہوں انہاں 3 نشانیاں تو محفوظ فرمائے. میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بھی بارگاہ چ اس منافق نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چ آ کے اونٹ آندا ہے سونیا میرا مالک ہے یہ. میں عرض کر رہا سا کسی دے متھے تے نہیں لکھیا ہوندا اے نیک ہے، چنگا ہے، بھیڑا ہے، حاجی ہے، نمازی ہے. ایک دل دی کیفیت نہ ہے اتو ہور ہوئے تے وچوں ہور ہوئے. تو قرآن فرمایا سب تو جہنم والے تھلے والے طبقے چ ہوئے گا. حضرات ذی وقار توجہ کرنا کہ اے اللہ نے منافقوں نے اتو ہوتے وچوت جدے سینے وچ نفاق ہوئے دل دے اندر. اللہ نے دل ایویں نہیں بنایا، اے بنایا جسم. اس جسم دے وچ گوشت ہے، اس گوشت دے وچ ہڈیاں نے، انہاں ہڈیاں وچ ایک غلاف ہے، اس غلاف دے وچ دل ہے، اس دل دے وچ نفاق ہے. اینیاں تہماں لگیاں
تے او جان گیا کہ اے دے دل وچ نفاق ہے. میں کہا قربان جاواں نبی دی بارگاہ دے اندر توجہ کرنا توجہ نبی پاک دی بارگاہ دے اندر اونٹ آوے اللہ نے اس اونٹ نو اینا علم دے چھڑیا ہے کہ او جان رہا ہے کہ اے منافق ہے. تے جے اونٹ دا اے مقام ہے تو اونٹ دے مالک صحابی دا کی مقام ہوئے گا. جے نبی دے صحابہ دا اے مقام ہے تو قربان جواں امام الانبیاء دا کی مقام ہوئے گا. نبی پاک دا علم دا کون اندازہ کر سکتا ہے جدے بارے قرآن آکھے وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمْ وَكَانَ فَضْلُ اللَّهِ عَلَيْكَ عَظِيمًا. بار گفتگو طویل نہ ہو جائے. جس وقت بارگاہ مصطفیٰ چوں وہ نکلے تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے غلام نو آخیا قریب آ. غلام نیڑے آیا. حضور نے فرمایا ہور قریب آ. وہ ہور قریب آیا. حضور نے تیجی واری فرمایا ہور نیڑے آ. وہ نیڑے آیا. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بڑی با ادب ہو کے مؤدب ہو کے بیٹھ گیا. میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے غلاماں وظیفے کیڑے کر دائیں. آج اونٹ جانور بھی تیری عظمت ترانے بیان کر گیا ہے. اونٹ بھی تیری عظمت ترانے بیان کر رہے. کہنے لگا سونیا میں تے وظیفہ کوئی نہیں کردا. حضور فرمایا کیڑا وظیفہ کر رہے ہیں؟ اونٹ تیری عظمت بیان پہ کر دے. سونیا گلیاں دے ککھاں نال وی ہولا وا. سونا نا عمل تے مان کوئی نہیں, نماز تے مان نہیں, حج تے مان نہیں, زکاتہ تے مان نہیں, تسبیح و تحلیل تے مان نہیں. سونیا وظیفہ میں کوئی نہیں کردا. فرمایا اونٹ تیری عظمت بیان پہ کر دے. کہنے لگا سونیا میرا ایک کوئی وظیفہ ہے, صبح ہوئے یا شام ہوئے, دن ہوئے یا رات ہوئے, خوشی وچ ہوواں غمی وچ ہوواں, جس حال وچ بھی ہوواں سونیا تواڈی ذات تے درود و سلام پڑھدا ہوں. میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم خوش ہو کے حضور نے اپنی بازو پھیلا کے اس غلام نو سینے نال لا کے فرمایا او میرے غلاماں آج دے اس مشکل ترین مرلے وچ درود پاک پڑھن دی وجہ نال اللہ نے تنو اس مشکل مرلے چو رہائی دے چھڑی ہے تے انجی درود پڑھدا رہا کر. کل قیامت والے دن اڑ گیا تے اوتھے درود نہیں درود والا نبی بھی کم آ جائے گا. اسی تائیں انیا کہ مشکل جو سر پہ آ پڑی تیرے ہی نام سے ٹلی. پڑھو مشکل جو سر پہ آ پڑی, مشکل جو سر پڑی. شیر لائی جاندے ہو زبان بھی لاؤ. پڑھن دے نال کوئی مولوی خطیب مردہ نہیں, عوام مردی نہیں. مردی ہندی نا اگر اچھی پڑھن دے نال تے آج خطیب ایک نہ ہوندہ سارا نہیں قبران بڑھیاں ہوندیاں تسی ہوتے چادران پڑھیاں ہوندیاں. اپنی آئینہ بندہ مرد ہے محبت نہ پڑھو. مشکل جو سر پہ آ پڑی تیرے ہی نام سے ٹلی. مشکل کشا ہے تیرا نام, مشکل کشا ہے تیرا نام. تجھ پر درود اور سلام صلی علی نبینا صلی علی محمد. پڑھئے صلی علی. درود پڑھن دی وجہ نال اللہ نے اس مشکل مرلے تو رائی دیتی ہے. تو حضرت عزیز وقار اس واسطے درود نو اپنا وظیفہ بنا لو. اس درود دے اندر بڑا مقام ہے. میں آپ زیادہ ذوق ویکھیا تو پھر اے درود پاک والی حدیث پاک عرض کی تھی. ہن میں عرض کروں گا قرآن مجید دی جڑی میں ابتدان آیت مبارکہ پڑھی ہے. ماشاءاللہ ساؤنڈ والے بڑے ساتھ دے رہے ہیں, بہت اچھے نے. پرانا لگدا ماسٹر ہے. پھر چودھری دا ساؤنڈ ہویا نا, پتہ ہے کہ عوام ساری ٹلی ہے. انہیں سبحان اللہ ماشاءاللہ آکھنا نہیں. اے ساؤنڈ رہا ہوندا تو میں نو ادھا لگنا سی تو میں قبرستان تک نہیں بیٹھا. کیونکہ تسی نے بولنا کوئی نہیں, روزہ رکھ کے آئے ہو. ایک بار یاد کھڑے کرو نا جنہاں دے سیر تے زنانیاں دے سایہ ہے. اللہ اکبر. تو حضرت عزیز وقار بس میں گفتگو نو سمیٹن لگا. اگر اے ہی تہاڈا ماحول رہا تو پھر انشاءاللہ یا تسی نہیں تو یا پھر تسی نہیں, تو پھر تقریر انشاءاللہ بڑی لمبی ہوگی. میں دوبارہ مڈو شروع کر دیاں گا.
بعد آپ حافظ ابو بکر صاحب نے پڑھیو کہ بھائی کیسا مولوی لے آندا جڑا جان ہی نہیں سی پہ چھڑدا. ایک مولوی سی نا تقریر بڑی لمبی کردا سی, انہیں اتنی لمبی تقریر کیتی, مجمع چنگا لگا, ہو رہی ایک اٹھیا دوجا تیجا چوتھا, انہاں کہا مولوی صاحب اٹھدا ہی نہیں پے, سارے اٹھتے بندہ رہ گیا ایک سامنے. مولوی صاحب تجد ہوئے اکھاں مانگا تقریر کرنا, اکھ کھولی نا, بڑا یار تو عاشق رسول بندہ ہے کہ سارے چلے گئے, تو بھی چاہتا تے چلے جاندہ کہ عاشق رسول ہے تو ہلے بھی بیٹھا ہیں. وہ ہاتھ جوڑ کر مولوی جی تہاڈی مہربانی تقریر ختم کرو, میں کرسی کر لے کے جانی ہے. پھر اے صاحب نہ ہوئے سمانے انہوں نے چکنے, بہرحال حضرات عزیز وقار اس واسطے گل گفتگو تاکہ سمجھ بھی آسانی ہوئے. قرآن دی آیت پڑھیے, فرمایا لقد من اللہ, بے شک احسان فرمایا اللہ نے, احسان فرمایا اللہ نے, علی المؤمنین مومنہ ہوتے کس گل دا, اس بعث فیہم رسولا, انہاں وچ اپنا عظمت والا رسول بھیجے آئے. لام بھی تاکید ہے, قد تحقیق من اللہ, اللہ نے احسان کیتا. حضرات توجہ کرنا, اللہ نے بندے نو اکھ دتی, اے نہیں فرمایا اے بندیاں میں تیرے تے احسان کیتا. اللہ نے ہاتھ دتے, اے نہیں فرمایا بندیاں میں تیرے تے احسان کیتا. زبان دتی, اے نہیں فرمایا بندیاں میں تیرے تے احسان کیتا. اللہ نے کن دتے, اے نہیں فرمایا میں تیرے تے احسان کیتا. واری سرکار دی آئی, پر واری سرکار دی آئی تے فرمایا لقد من اللہ, بے شک اے بندیاں میں تیرے ہوتے احسان کیتا. یا اللہ کنہ ہوتے کیتا ہے, فرمایا علی المؤمنین مومنہ ہوتے احسان کیتا ہے. پتہ لگا یا اللہ کس گل دا, فرمایا اس باسا فیہم رسولا, انہاں وچ اپنا عظمت والا رسول بھیجے آئے, انہاں وچ اپنا عظمت والا رسول بھیجے آئے. حضرات کسے ہور نو مومن من یا نہ من, اس ماں تے باپ نو تے مومن مننا پوے گا جنہاں دے وچ کملی والا آیا ہے. اسی تائیاں نے کہ ماں باپ جے بخشونے نے پھر سر نہ اٹھاویں, پڑھ پڑھ کے درودہ کدی امی نو پچھاویں. سب پیش او دی ذات تو سب ذات کری جا, بس ذکر نبی پاک دا دن رات کری جا. فرمایا مومنہ ہوتے احسان کیتا ہے. تو حضرات عزیز وقار کتے فرمایا قل, اے محبوب اعلان فرماؤ, بفضل اللہ و برحمتہ فبذالک فلیفرحوا ہوا خیر مما یجمعون. اے محبوب اعلان فرما دیو, جدوں اللہ دا فضل ملے تے او دی رحمت ملے تے پھر خوب خوشی کریا کراؤ. اے تو لوگ کہنے نہیں جی اے تسی تعبیر غلط کر دیو, اے فضل تو مراد قرآن ہے, رحمت تو مراد اسلام ہے. کسے تفسیر کی تھی رحمت تو مراد اسلام ہے, فضل تو مراد قرآن ہے. میں کہا اے تفسیر اسی بھی مان لینے ہاں. اے دسو اللہ دے فضل تے بے شمار نے. نبی دیواری آئی تے اللہ دا قرآن ارشاد فرمون دے, یا ایوہ النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا. یا ایوہ النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا و داعیا الی اللہ باذنہ و سراجا منیرا. اے نبی غیب دیاں خبران دین والے نبی, یا ایوہ النبی انا ارسلناک, بے شک اساں نے آپ نو بنائے شاہدن گواہ, مبشرن خوشخبری دین والا, نذیرن ڈراؤن والا, و داعیا الی اللہ, اللہ وال بلاؤن والا, باذنہ او دے حکم دے نال, و سراجا منیرا, چمکدا آفتاب بنا کے بھیجے. یا اللہ اس ساریاں شاناں کیوں دتیاں نے, فرمایا وبشر المؤمنین, مومناں نو خوشخبری دے دیو, مومناں نو خوشخبری دے دیو. وبشر المؤمنین بان لهم من اللہ فضلا کبیرا. مومنوں نو خوشخبری دے دیو, اے نکا فضل نہیں, اے اللہ دا سب تو وڈا فضل ہے. اے نکا فضل نہیں, سب تو اللہ وڈا فضل ہے. اسی تائیاں نے فضل رب اللہ اور کیا چاہیے, فضل رب اللہ اور کیا. پڑھئے فضل رب الاولا اور کیا,
گئے مصطفیٰ اور کیا. لگدا تھک گئے ہو بھائی, گھنٹہ سو جاؤ, گھنٹہ ٹھہر کے پھر دوبارہ تقریر شروع کر لیں گے. ایسی گل کوئی نہیں, گھنٹہ ٹھہر کے کیڑا قیامت آ چلی ہے, گھنٹہ ٹھہر کے ملال چیز پڑھ لیں گے. تسی بالکل خاموش ہو کے بیٹھے ہو جداں تانوں امانت پایا ہوندا ہے تے امانت دے اندر واقعی خیانت نہیں کری دی. امانت او یار شرم ات ہونی چاہیے. بندہ کوئی پیڑا کام کردا ہوئے, کوئی چوری کردا ہوئے, کوئی کسی نوں گال کردا ہوئے, کسی پٹھے وڑدا ہوئے, اس وقت بندہ شرم کرے. ذکر رسول تو شرم تو نہیں کری دی. سبحان اللہ بار بار تواڈے کو کیوں کھوائی دے. سویرے پاویں ابو بکر صاحب نوں تسی پوچھو کہ مولوی صاحب بار بار سبحان اللہ آندے پسند آکھو, او بھائی جی جڑا ایک واری سبحان اللہ آکھے اللہ او دے ناں دا ایک بوٹا جنت وچ لا چھڑدا ہے. اور علماء فرماندے نے 500 سال تیز رفتار وچ گھوڑا دوڑے, او دی دوڑ تے ختم ہے سبحان اللہ کہہ کے جڑا درخت جنت دے اندر لگا ہوئے گا او دی چھاں ختم نہیں ہوئے گی. تے دنیا دائی دا حضور پریا کہہ دے عرف دی گل کر رہے ہیں کہ 5 روپے 10 دا نوٹ پیا ہوئے نا, 5 دا سج رواج ہی مک گئے. 10 دا نوٹ پیا ہوئے نا, یہ 5 والے نوٹ دا نا مولیاں نوں نقصان بڑا ہویا ہے. اگے ہر بندہ دیندا سی, وہ 5 دا نوٹ موکے 10 دین لگا پہلے 100 واری سوچنا پیندا ہے. تو باہر وہ نوٹ پیا ہوئے نا 10 دا, وہ دے اتے پیر رکھ لی جائے یار اے بندہ اگے ٹر جائے انہوں میں اپنی جیب چھپا لواں, ایک دوسرے حق ماری دینا نا. لیکن جیڑا بوٹا تواڈے ناں دا جنت وچ لگا ہوئے گا وہ کسے اور نہیں ملے گا, تانوں ہی ملے گا. موضوع تو ہٹ کے حدیث پاک ہے, زمانہ آ گئی میں بھی عرض کر دواں تے ساڈی لوگ شعراں تے اور عوام شعراں تے طرزاں تے اور واقعات تے خوش ہوندی ہے, قرآن حدیث تے خوش نہیں ہوندی. بخاری شریف دی حدیث پاک ہے, آخری حدیث پاک, فرمایا میرے آقا نے میں تو 2 کلمے ایسے نہ دیواں سیاپا جڑے زبان تے بڑے ہلکے ہون تے میزان معاشر وچ جدوں تولے جان ترازو تے بڑے بھاری ہون. عرض کیتا آقا ارشاد فرماؤ, فرمایا سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم. زبان تے بڑے کلمے ہلکے نے لیکن جس وقت ترازو تے تولے جان کے انہاں دا وزن بہت زیادہ ہوئے گا. بعض علماء نے لکھے کہ 3 لاکھ نیکیاں ملدیاں جڑا ایک واری سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم آکے. ایک بار تسی بھی سارے آکھو نا سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم. تو حضرت ذی وقار فضل قرآن نے تفسیر کی تھی کہ سب تو بڑا فضل خدا دی ذات ہے. تو پوچھیا جے فضل خدا دی ذات ہے تے رحمت تے قرآن آندہ وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ. سونیا اسا تنو سارے جہنم واسطے رحمت بنا کے بھیجے آئے. تو پتہ لگ جو آکھن اسلام تو پوچھو جی اسلام کے کولوں ملے آئے تے قرآن کے تے نازل ہوئے. صاحب قرآن تے میرے مصطفیٰ نے, بانی اسلام تے مصطفیٰ نے. تے پتہ لگا جے تفسیر ہو کریے قرآن ملے تے خوشی کرو, اسلام ملے تے خوشی کرو. جدو صاحب قرآن ملے پھر کی کرو, پھر تے خوشی نہیں بلکہ جشن کرنے چاہیے. کی کرنے چاہیے نے, جشن کرنے چاہیے. قرآن دے وَأَمَّا بِنِعْمَتِ رَبِّكَ فَحَدِّثْ. ماشاءاللہ. تو حضرات عزیز وقار جنہیں بھی ہونے انہیں اگے ہی ہونے پائی تسی میرے توجہ کرو. میلاد مصطفیٰ آؤ نبی پاک علیہ السلام دی والدہ ماجدہ دی بارگاہ وچ لے جاواں. میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دی والدہ فرماؤندیاں نے اے میرا لال جس وقت تشریف لے کے آیا ہے میں کی ویکھنیاں جدرو میں گزر دیاں درخت نیویں ہو کے مینوں سلام دیندے نے. ماشاءاللہ. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ رسالت, نعرہ تحقیق, نعرہ حیدری, سیدی مرشدی, علماء اہل سنت. تو حضرات عزیز وقار ساڑھی خوش قسمتی کہ
خطیب ذیشان، خطیب اہل سنت، نازش اہل سنت، مفکر اسلام، خطیب نکتہ داں، ترجمان مسلک رضا، حضرت علامہ مولانا محمد عمر فاروق توحیدی صاحب دامت برکاتہ القدسیہ تشریف لے کے آئے نے. جڑا میرے نال سلوک کیتا جے نا چپ کر کے بہن والا، انہاں نال نہ کرو. اے او مرد مجاہد ہے، ایدی کڈ پیچھے بھی اسی تعریف کری دی الحمدللہ ثم الحمدللہ. اوے اے دوجے کرو ادھر آئے. تو حضرات عزیز وقار اللہ نے ہدایت دیتی ویکھو مصطفیٰ دی محبتاں پھیلا رہے ہیں. تو میں اختصار دے نال جو منوں حکم گھنٹے دا ٹائم دسے گا، لیکن میں بالکل چند منٹاں میں اپنی گفتگو ختم کراں گا. تو حضرت صاحب دے سامنے بیان کرنا یہ کوئی بیان تے نہیں، ایویں کہ سبق ہی ہے. انہاں دے سامنے بیان کرنا انجی ہے کہ جن کوئی آکھے نا کہ اے جناب چاند نو تھوڑی دیوا لے جاؤ تے چاند نو روشنی دے کے آؤ، انہاں دے سامنے اسی کی بیان کرنا ہے. بہرحال حضرات عزیز وقار نبی پاک علیہ السلام دی والدہ فرماؤندی ہے جتھوں جتھوں میں لنگ دیاں درخت نیویں نیویں ہو کے مینوں سلام پیش کر دینے. فرماندی ہے سیدہ آمنہ فرماندیاں نے ایک جنگل دے کولوں میں گزری، جس جنگل دے کولوں گزری تو شیر آیا، اس شیر دے پیچھے ایک اور شیر آیا. ساؤنڈ تہاڈا کمال دا ہے ماشاءاللہ. عوام اگے مانت بنت بیٹھی ہے، بس بالکل تھوڑی سادہ جی آواز کر دیو ایکو وغیرہ بند کر کے. فرمانیاں نے ایک شیر آیا، اس شیر دے پیچھے ایک اور شیر آیا. او پچھلا شیر آندہ ہے او شیرہ حملہ نہ کر دیں، ایک کوئی عام بی بی نہیں ہو، ایک کملی والے آقا دی مائیں. انہیں آکھا کی سمجھ نہیں میں حملہ کرن جا رہا ہاں؟ نا میں حملہ نہیں کرن جا رہا، میں حضور دی اماں دے قدماں نو بوسہ دین جا رہا ہاں. جنگل دا شیر ہو کے میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی والدہ محترمہ دا حیا پیا کردہ ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی والدہ ماجدہ فرماندیاں نے میں کھو تے پانی لین واسطے گئیاں، ڈول وچ سٹیا کھو دے کڈن لگیاں، وچوں آواز آئی او بی بی پیچھے ہٹ جا، میں آپ ہی باہر آ کے تیرے قدماں نو چمنا چاہنا وا. جزاک اللہ جزاک اللہ. اے میرے واسطے سند ہے، اے پیسے نہیں، پیسے روز ہوندے نے. اے علامہ صاحب دے انشاءاللہ میں انہوں دیکھنے نال لا کے رکھاں گا. بہرحال حضرات عزیز وقار نبی پاک صلی اللہ علیہ وسلم دی والدہ ماجدہ فرماؤندیاں نے کھو دے پانی چو آواز آئی نی بی بی ڈول باہر کڈ لیں، میں آپ پہ باہر آ کے تیرے قدماں نو بوسہ دینا چاہنا ہاں. اینی گل جس وقت ہوئی تے آپ نے فرمایا کھو دیا پانیاں میں اگے بھی آؤندی ساں، اگے اینیاں مہربانیاں میرے تے کدی نہیں سن کیتیاں. فرمایا تو اگے کلی آؤندی سیں، اج تو کلی نہیں آئی، اج امام الانبیاء تیرے نال آئے ہوئے نے، اج نبیاں دے نبی تشریف لے کے آئے ہوئے نے. حضرات عزیز وقار نبی پاک صلی اللہ علیہ وسلم دی والدہ ماجدہ آپ فرمانیاں نے میں بیٹھی مکے وچاں ملک شام دے محلات رو میں ویکھ دی پئیاں. بیٹھی میں مکے وچاں تے ملک شام دے محل ویندی پئیاں. لوگ کہندے نے اچھا او حضرت آمنہ نو ہی نظر آنے سان. میں کیا تو مصطفیٰ دی صلی اللہ علیہ وسلم دی عظمت نو سمجھ نہیں سکیا. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پیاری بیوی حضرت عائشہ صدیقہ ایک دفعہ حضور تشریف لے کے آئے تھے. حضور دے کپڑے چیک کرنے شروع کر دیتے، کپڑے چیک کرنے شروع کیتے نا، کیونکہ حضرت میرے موضوع دیتا ہے عقائد تھے. تو میں گفتگو کر رہا تے کپڑے چیک کرنے شروع کیتے. حضور نے فرمایا عائشہ کپڑے چیک کر دی ہیں کی گل ہے، باہر کڑا بارش ہوندی ہے؟ فرمایا آقا باہر انی بارش ہے تے تواڈے کپڑے سکے نے. فرمایا باہر کڑا بارش ہے؟ حضور میں تے ویکھ دی جدھر ویکھ دی بارش ہی بارش ہے. فرمایا عائشہ دھیان کر تیرے سر تے کیے، ویکھیا تے سر تے دستار مصطفیٰ سی، حضور دی چادر سی سر دے اتے. میرے مصطفیٰ نے فرمایا عائشہ خیال کر سر تے کیے، نبی دی دستار تیرے سر دے اتے، اللہ دی رحمت موتیاں منگو وردی تینوں نظر ہوندی پئیے. میں کیا سیدہ عائشہ صدیقہ دے سر تے دستار مصطفیٰ ہوئے تے پوری کائنات وچ نظر بھی پہ جاندی ہے تے اللہ دی رحمت موتیاں منگو وردی نظر ہوندی ہے. اس ماں تو قربان جدے شکم دے اندر 9 مہینے کمری والا رہے. سیدہ فرماندیاں نے میں بیٹھی مکے وچ تے ملک شام دے محل ویندی پئیاں.
चादरे मुस्तफा दा मकाम है। हज़रत कुरान आंदे वा इज़ा क़ील लहुम आमिनू कमा आमन अन्नास, लोगो नबी नू मनना जे ते इंज मनो जिंज नबी दे सहाबा ने मने आए। आखिरी भी से पाक अर्ज कर लगा, नबी नू मनना जे ते इंज मनो, क्योंकि मैं खुद हज़रत नू सुनना चाहना वा। अल्लाह ताला ये साडे मसलक के हक़ दा साया, मसलक के अहले सुन्नत व जमात इंदा साया तादेर कायम दायम रखे। अल्लाह ताला, अल्लाह दी कसम मैं मसीते खलोदा किसी दी बेजा तारीफ नहीं करदी। बेजा तारीफ करनी दो तीन वजूहतां होंदियां ने। एक हुंदा है कि यार कोई मजबूरी है, मैनूं भी कोई नहीं। एक हुंदा यार डर है, मैनूं भी कोई नहीं। एक हुंदा लालच है, यार चार छिलड़ लभणगे, मैनूं वो भी कोई नहीं। अल्हम्दुलिल्लाह मिंबरो महराब दे वारिस भी ने, और बंदा वही आला होंदा है जिहड़ा अपने मसलक नाल अपने मज़हब नाल वफा करदा होवे। ते गली गली कूचा कूचा जाके इन्हां दे नाम तो अल्लाह दी कसमे इन्हां दे नाम तो बंदियां दे दिल हिल जांदे ने। वो आंदे ने इत्थे 10 मौलवी बुला लो पर एक उमर फारूक तोहीदी नूं ना बुलाओ। मैं पुछया इन्हां दे नाल कोई करंट है? लेकिन अल्हम्दुलिल्लाह सुमा अल्हम्दुलिल्लाह अल्लाह ताला इन्हां दा साया तादेर कायम दायम रखे। तो हज़रत अज़ी वकार कुरान आंदा है वाइज़ा क़ील लहुम आमिनू कमा आमन अन्नास, ऐ लोगो नबी नू मनना जे ते इंज मनो जिंज नबी दे सहाबा ने मने आए। सहाबा दा मुकाम की है? मेरे मुस्तफा ने फरमाया अस्हाबिकन नजूमे फबि अय्यहिम इक्तदैतुम इह्तदैतुम। फरमाया सहाबा आसमान दे तारे ने, जिस एक दी इक्तदा कर लोगे तुसी गुमराह नहीं होने लगे, तुसी हिदायत पा जाओगे। ऐ साल ते वैसे ही कट्टी कट्टे निकल गए, सहाबा नू भौंकण वाले वाजे हो गए। हज़रत अज़ी वकार बहरहाल फरमाया ला तसुब्बू असहाबी, मेरे सहाबा नू बुरा ना आखो। ते असीं की आने आ? असीं आने सोहणिया तुहाडे सहाबा ते बड़ी दूर दी शान है, बड़ा मुकाम है उन्हां दा। सोहणिया तुहाडे कदमां नाल मिट्टी लगे असीं ओहदा भी हया करदे आ। तुसीं जिहड़ी सब्जी पसंद फरमाई होवे असीं ओनू भी कद्दू नहीं कद्दू शरीफ आंदे आ। साडा ईमान अकीदा है, असीं आने अरब शरीफ तो सदके जाए, तुहाडे तो भी तुहाडी चुप तो भी सदके जाइए। अरब शरीफ तो सदके जाए जिथे बकरियां यार चराया, कदम कदम ते मैं बोसे देवा जिथे तलियां यार ने लाया। असी उन्हां रावां दा भी हया करदे हां। तो कुरान दा नबी नू मनना जे ते इंज मनो जिंज नबी दे सहाबा ने मनिया। ते बुखारी शरीफ दी हदीस हजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बारगाह च एक माई ने बड़ी रीझ नाल कढ़ाई करके चादर मेरे मुस्तफा दी बारगाह च पेश की। चादर लैके आई, मेरे करीम आका अलैहिस्सलातु वस्सलाम दी बारगाह तोहफा लैके आई। ते हजूर दा फरमान भी है तोहफा लिया करो दिया करो, इतना मोहब्बत वधी है। कई बंदे ना वो तोहफा लैन का बड़ा शौक होंगे। वो मौलवी साहब सन एक तोहफे बड़े लेंदे सन। मैं किसी को माफ़ी भी दे दिया करो। आखिर जी तोहफा लेना सुन्नत है, हदीस है। मैं सिर्फ तोहफा लेना सुन्नत नहीं, तोहफा देना भी सुन्नत है। कभी देना तो अमल कर लिया करो। बहरहाल ज़ात अज़ी वकार हजूर दी बारगाह दे अंदर चादर आई। हजूर चादर कबूल फरमा लो। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने ना इस तो नहीं की, पत्नी किन्नी मुहब्बत लैके आई है, इहदा दिल टुट ना जाए, तो इस वास्ते मेरे आका ने कबूल फरमा ली। हजूर दिल तोड़न नहीं आए बल्कि दिल जोड़न आए ने। हजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने चादर की थी, सहाबा दी बारगाह च बैठे, सहाबा हजूर के चेहरे की टिकटकी लगा के वेखते पे ने, इन्नी खूबसूरत चादर। एक गुलाम आया आके आखन लगा सोहणिया मेहरबानी करो ए चादर मैनू दे दिओ। चादर की करो? ओ यार मैं किहड़ा तुहाडे कोल चादर मंगी है, तुसीं बोलो तो सही, चादर मैनू दे दिओ। मेरे हजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने उस वेले चादर लाई तो उस गुलाम नू दे छड़ी। सहाबा कराम नू गुस्सा आ गया। उन्हें आख्या ओ भाई तू कैसा अजीब इंसान है, तैनू पता है नबी ने अज तक ना तो की किसी नू नहीं, अज तक ना नहीं किसी नू की, एड्डी सोहनी चादर हजूर दे उत्ते सी, तू क्यों लईए? उन्हें आख्या तुसी खफा ना होवो, ये तुहाडा मेरा मामला नहीं, ये मेरा ते मेरे मुस्तफा दा मामला है, ये उम्मती दा ते नबी दा मामला है, ये मुरीद दा ते पीर दा मामला है। तुसी खफा ना होवो। घर गया जाके अपनी बीवी नू वसीयत की थी, ऐ मेरी बीवी, ऐ मेरी ज़ौजा, ऐ कोई कपड़ा आम कपड़ा नहीं, एनू आम कपड़ा ना समझी,
جس وقت میں اے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے جسم دے نال نسبت ہو گئی ہے، جس وقت دنیا تو میں جاواں اس چادر دا میں نو کفن دے دینا ہے، میں چادر جنت وچ لے جائے گی۔ حضرات توجہ کرنا، ابو بکر صاحب بڑی توجہ کرنا، چادر دا میں نو کفن دے دینا، چادر جنت وچ لے جائے گی۔ میں کہا مولوی جی چادر نبی ہے، اکھے نبی نہیں۔ میں کہا چادر صحابی ہے، اکھے نہیں۔ میں کہا چادر نبی دے وجود دا حصہ ہے، اکھے نہیں۔ میں کہا چند منٹ حضور دے جسم دے نال چادر دی نسبت ہو جاوے، او چادر حاجت روا بھی ہے تے مشکل کشا بھی ہے۔ تو قرآن اندر ہے وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسِ لوگو نبی نو مننا جیتے انج منو جن نبی دے صحابہ نے منے آئیں تے صحابی آندے نے جس کپڑے دی نسبت نبی دے جسم نہ لوے او کپڑا حاجت روا تے مشکل کشا بن جاندا ہے۔ تو ذات عزیز وقار اس واسطے اپنے عقائد نو درست کرو۔ اللہ تعالیٰ ساڑی حاضری اپنی پاک بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ اللہ جب تک اس دنیا میں چاہیے ایمان دی زندگی اور محبت مصطفیٰ عطا فرمائے۔ وآخر دعویٰ ان الحمدللہ۔ ماشاءاللہ بہت ہی پیارے انداز سے حضرت علامہ مولانا احسان المصطفیٰ نقش بندی کیلانی مدظ اللہ العالی خطاب فرما رہے تھے۔